اللہ الرحمن الرحیم۔ میں جی ایس پنجابی اکٹھ دے وچ آؤن والے سبھے پروہنیاں نوں جی آیاں نوں آکھدا ہاں، ست بسم اللہ تے جی آیاں نوں۔ بیلیو، گل ایہہ وے کہ اج میں پنجاب، ماں دھرتی پنجاب تے ماں بولی پنجابی بارے گل کراں گا۔ ایہہ اسیں پنجاب دی ونڈی دی جیہڑی اے سازش ہوئی اے، ایہنوں اسیں کامیاب نہیں ہون دینا۔ پنجاب دی ونڈی جیہڑی اسیں نہیں ہون دینی۔ ہن پنجابی جاگ رہیا اے، پنجابی بیدار ہو گیا اے۔ اسیں ونڈی نہیں ہون دیاں گے۔ جیہڑیاں سازشاں ہو رہیاں نیں، اسیں ایہہ نہیں چلن دیاں گے۔ اس دھرتی ورگی تھاں پوری دنیا تے کوئی نہیں۔ اس دھرتی ورگی تھاں پوری دنیا تے کوئی نہیں۔ سال دے سارے موسم، چارے موسم ایتھے پائے جاندے نیں۔ موسم ایتھے ہر طرح دا وے، گرمی اے، سردی اے، بہار دا موسم اے، ویکھن والا ہوندا اے۔ ہاں جی، دنیا دے اتے ایسے ایسے خطے وی ہے نیں جتھے 6-6 مہینے دھپ نہیں لگدی۔ ایتھے دھپ وی لگدی اے، بارشاں وی ہوندیاں نیں، فصلاں وی ہوندیاں نیں، ہر فصل ہوندی اے ایتھے، کنک، مونجی۔ ویکھو جی، چول ساڈے ساری دنیا تے پسند کیتے جاندے نیں پنجاب دے۔ اس دھرتی نوں ونڈن تے جیہڑا بندہ گل کرے گا پنجاب دی تقسیم دی، پنجاب دی ونڈی دی، اوہ دھرتی دا غدار ہی ہووے گا۔ فیر اوہ بندہ، اوہ جیہڑا نا حلال دا نہیں، فیر اوہ کجھ ہور ہی، مطلب اوہ لفظ جیہڑا نا نہیں میں بولنا چاہندا، لیکن لوک جیہڑے نا غدار، دھرتی دے غدار، بہت سازشاں کردے نیں۔ تے میاں صاحب پنجاب دے حوالے نال فرماؤندے نیں، میاں محمد بخش صاحب فرماؤندے نیں، جتھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھیا مثل حسن آباد پنجاب۔ فرماؤندے نیں، جتھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھیا مثل حسن آباد پنجاب۔ عجب پنجاب ہر ملکوں نیاری، بہشتاں وچ ہے حوراں نوں پیاری۔ رسوم اس دی کئی ملکاں تھی اچی، زمین اس دی ہے گلشن تھی سچی۔ ہوا اس دی ہے گرمی وچ دل خواہ، عجائب نیر ٹھنڈے سائے واہ واہ۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ بیلیو، ویکھو، میاں صاحب نے بڑے ودھیا اکھراں دے وچ پنجاب دی شان بیان کیتی اے، پنجاب دے جیہڑی اے خوبصورتی اوہناں نے بیان کیتی اے۔ ویکھو، اس طرح وی کئی لوک آکھدے نیں، مرساں مرساں سندھ نہ دیساں۔ تے کوئی آکھدا وی پنجابی جیہڑے نیں کجھ وی نہیں، ایہہ بزدل نیں، ایہناں تے کدی مزاحمت کیتی اے تے اپنا دفاع نہیں کردے۔ بندہ ایہناں نوں پچھے وی تسیں پنجاب دے بارے چ جاندے کی ہو؟ پنجاب دی تاریخ دا تہانوں پتہ وی ہے؟ سکندر اعظم قبل از مسیح توں آیا، تاریخ چ آؤندا اے، بعض مورخین لکھدے نیں ادھی توں زیادہ دنیا فتح کیتی اے، تے بعض ادھی دنیا دا کہندے نیں اوہنے ادھی دنیا اوہنے فتح کیتی اے۔ جدوں پنجاب چ آیا نا، جنی مزاحمت دا سامنا اوہنوں ایتھے کرنا پیا، پوری دنیا چ اونی مزاحمت اوہنوں کتے نہیں ہوئی۔ ٹھیک اے جی۔ پنجابیاں نے اودوں وی پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجابیاں نے اودوں وی مزاحمت کیتی اے، بیرونی حملہ آور نوں کسے نے قبول نہیں کیتا۔ ایہہ گلاں کرن والے پنجاب دی تاریخ پڑھن تے ایہناں نوں پتہ لگے نا۔ اپنا گھر تے ایہناں کولوں سانبھیا نہیں جاندا، پنجاب دے دوالے ہوئے نیں۔ ویکھو جی، گل اس توں بعد وچ انگریز برصغیر چ آیا۔ سب توں پہلاں انگریز بنگال تے قبضہ کیتا اے 1747 وچ، تے پنجاب تے قبضہ کیتا اے اوہناں نے 1849 چ۔ اک صدی توں ودھ، 2-3 سال اتے بندے نیں۔ پنجاب نے پوری صدی مزاحمت کیتی اے، انگریز نوں نیڑے نہیں آؤن دتا۔ ویکھو، اک صدی کہنا منہ دی گل اے، دو ترے نسلاں بیت جاندیاں نیں، لنگھ جاندیاں نیں۔ پنجابیاں نے مزاحمت کیتی اے۔ ایہہ جیہڑے پنجاب دے خلاف سازشاں کردے نیں، ایہناں نوں تاریخ پڑھن دے نال پتہ لگے نا پنجاب کی اے۔ صوفیانہ بزرگاں دا ساڈے، جنہاں نے اپنا سنیہا اپنی ماں بولی چ دتا اے، ایہہ کلام پڑھن تے ایہناں نوں پنجابی دی وسعت دا پتہ لگے کہ پنجابی زبان کی شے اے۔ ہاں جی۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ اگلے بندے وی ذرا شامل ہو جان۔ پنجاب دی ونڈ نامنظور۔ جاگ پنجابی جاگ، تیری پگ نوں لگا داغ، جاگ پنجابی جاگ۔ دیکھو جی، اس توں بعد ایہہ جیہڑا موجودہ صوبہ کے پی کے صوبہ، جیہنوں صوبہ سرحد آہندے سن پہلاں، ایہہ 1901 توں پہلاں ایہہ وی پنجاب دا حصہ سی۔ ٹھیک اے۔ مولوی محمد سلیمان رحمت اللہ علیہ معراج نامہ چ آکھیا اوہناں نے، پشاور تھیں جمنا تائیں، چنبہ تھیں تاں ڈیرہ، پشاور تھیں جمنا تائیں، چنبہ تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن میرا۔ ویکھو جی، ایہدے توں تہانوں پشاور، جمنا، ڈیرہ کتھوں لے کے اوہناں نے گنیا اے، ایہہ سارا علاقہ پنجاب چ شامل سی۔ پنجابی نال شروع توں دھروہ ہوندا آیا۔ پہلاں صوبہ سرحد جیہڑا اوہ علیحدہ صوبہ بنا دتا، علاقہ پنجاب دا کڈھ کے۔ اس توں بعد وچ انگریز لڑیا، اوہنے جی انتظامی امور دے تحت پنج ضلعے پنجاب دے لاہ دتے نیں، چڑھدا پنجاب اوہ وکھرا کر دتا اے۔ ہن ایہہ کم اسیں نہیں ہون دیاں گے۔ انشاءاللہ۔ ہن پنجابی جاگ رہے نیں نا، اپنی ماں بولی دا، ماں دھرتی دا۔ صوفیاء کرام دی بولی اے۔ صوفیاء کرام نے اپنا سارا سنیہا جیہڑا پنجابی زبان چ دتا اے۔ اسیں انشاءاللہ تعالیٰ اللہ دے فضل نال اپنے سفنے دی تعبیر جلدی ویکھاں گے۔ پنجابی دے مشہور شاعر جناب ارشد منظور صاحب آکھدے نیں، سفنے دی میں تعبیر میں ویکھاں، سفنے دی تعبیر میں ویکھاں، بدلی ہوئی تقدیر میں ویکھاں، لگدا اے ہنیرا مک چلیا اے۔ آہندے نیں، لگدا اے ہنیرا مک چلیا اے، چانن بھری جاگیر میں ویکھاں۔ اگوں فرماندے نیں، عشق دی بازی لے گیا رانجھا، عشق دی بازی لے گیا رانجھا، سجی پھپھی ہیر میں ویکھاں۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ ویکھو جی، اس شعر دے وچ پیر وارث شاہ صاحب نے سارے پنجاب دی عکاسی کر دتی۔ اوہناں نے پنجاب دا دسیا، پنجاب دی وسوں بولدی اے، پنجاب دی رہتل بہتل بولدی اے ساڈی۔ جی۔ اگوں فرماندے، جڑی سی جیہڑی نال ظلم دے، جڑی سی جیہڑی نال ظلم دے، ٹٹی ہوئی زنجیر میں ویکھاں۔ ہن اسیں ساریاں زنجیراں توڑ دیاں گے۔ اسیں کسے دی غلامی نہ شروع توں قبول کیتی اے، نہ اگوں کرنی اے۔ اسیں ساریاں زنجیراں ہن توڑ دیاں گے۔ اسیں ونڈ نہیں ہون دینی پنجاب دی۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ پنجاب دی ونڈ نامنظور۔ اسیں پنجاب دے واسی ہاں، ایتھے جمے پلے اسیں، ساڈے وڈے وڈیرے ایتھوں دے، اسیں پنجاب دے رہن والے ہاں۔ پنجابی ساڈی ماں دی بولی اے۔ جیہڑا پنجاب دھرتی نال فرق کرے گا، اوہدے نال غداری کرے، جیہڑا ماں بولی نال غداری کرے، جیہڑے ونڈ دی گل کرے گا جی، اوہ غدار ہی اے نا، فیر اوہ خیر خواہ تے نہیں نا ہے۔ جیہڑا ماں بولی نال، ماں دھرتی نال غداری کرے، اوہ سمجھو اپنی ماں نال غداری کر رہیا اے۔ جیہڑا ماں دا نہیں، اوہ کسے تھاں دا نہیں۔ اسیں ایہہ کم جیہڑا نا ہن ایہہ نہیں ہون دینا۔ پنجابی ہن جاگ رہیا۔ پنجاب دی ونڈ، پنجاب دی ونڈ۔ جاگ پنجابی جاگ، تیری پگ نوں لگا داغ۔ جاگ پنجابی جاگ، تیری پگ نوں لگا داغ۔ پنجاب دی ونڈ نامنظور۔ رب راکھا تے اللہ بیلی۔